حضرت خضر علیہ السلام نے چور نو اٹھایا، آپ نے فرمایا چلو کتب جی چلنے انہیں آ کے قدم پھر لے، کہنے لگا لجپالا میں کتب نہیں میں تے چورا۔ آپ نے فرمایا نہ کر، بوئے گھوس دے آیا وے بن کے کچھ اور آیا وے، ہوں تو کچھ اور بن کے جائے میں گئے۔ گوسے پاک نے انہوں سینے لگا لیا، ایکو نگاہ کی تھی انہوں کتب بنا دیتا، وہ چور کتب بن کے جاندہ جا رہا، نالے رولا باندھا جا رہا، کہنے لگا لوگو اس بابے دی غلامی کر لو، او جیرا چورا نو خالی نہیں موردہ غلامہ نو کیویں موردہ ہوئے۔ آج انشاءاللہ غوث پاک رحمت اللہ علیہ دی عبادت و ریاضت اور کرامات دا ذکر کریں گے۔ اللہ کریم نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، کہ بے شک جڑے اللہ دے ولی وے نہ انہاں نوں کوئی خوف ہے تے نہ حزن ہے نہ کوئی غم ہوئے۔ کسی مقام چ اللہ تعالیٰ نے اولیاء دی شان وکھرا کر کے بیان فرمایا، فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، کہ او لوگ جڑا اللہ دا ذکر کردے نے قیام دی حالت دے وچ، رکوع دی حالت دے وچ تے سجدے دی حالت دے وچ۔ کسی مقام چ اللہ نے فرمایا وذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا، کہ اللہ دا نام لے کے اللہ نو یاد کردے نے۔ خالق کائنات نے اپنے اولیاء دی شان نو علیحدہ بیان کر کے دسیا کہ رب دا ولی او ہوندہ ہے جرا رب دا یار ہوندہ ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، کتنے فرمایا وَاذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا وَاذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ۔ انہا ساریاں آیات دا ترجمہ کسے بابے نے انج کیتا ہی کہ لگی والیاں دی آنکھ نہیں لگ دی، اے رفیق تو تارے گندارو پردیس جنا دے ماہی گے، او کرما والے نہیں سندے، تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سندے ہیں۔ حضرت پیر باہو رحمت اللہ علیہ مسجد ہوئے گوسیا تے وچ پیر باہو دا شعر پڑھیا جائے تو سوال وکھرا ہی آندا ہے۔ آپ نے ان راتاں جاگر والے ذکر نہ بڑا خوبصورت انداز سے کیتا۔ حضرت پیر باہو رحمت اللہ علیہ نے فرمایا، آپ فرماندے نے راتی رتی اونا نیند نیاوے تے دینے بہت حیرانی ہوں عارف دی گل عارف جانے کی جانے نفسانی ہوں کر عبادت کچھ حاصل تھی وی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان تینا تھی باہو جنہ ملے پیر جیلانی ہوں۔ آپ فرماندے نے میں انہاں دے قربان جنہاں نو پیر باہو غوث پاک ورگا پیر ملیا وے، حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ تو بچپن سے دیکھیا نا آپ نے کہ اشارات ہو رہے کہ
ایسے کم واسے پیدا نہیں ہویا، اللہ دے دین واسے پیدا ہویا، اللہ دے دین زندہ کرن واسے پیدا ہویا۔ آپ نے ایک دن نا جا کے ماں نوں عرض کی تھی اماں جی میں ہل چران واسے پیدا نہیں ہویا۔ فرمائے پترہ کی گل ہے؟ ساری ماں نوں گل دسی کہ ماں جی مینوں فرشتے بھی نظر آندے نے، فرشتے جتھے میں بیٹھ رہا ہوں دے اور لوکاں نے کہتے جگہ چھڑ دو اتھے اللہ دا ولی بیٹھن والا کہ آپ نے ماں نوں عرض کی تھی اماں جی مینوں ایویں ایک بیل ملیا تے بیل نے مینوں زبان حال نال بول کے آکھیا ہے کہ انج نہ کر تو اللہ دا دین زندہ کرن واسطے پیدا ہویا ہے۔ تے آپ فرماندے نے اماں جی میں اللہ دا دین زندہ کرن واسطے پیدا ہویا تے مینوں دین واسطے وقف کر دو، مینوں میرے نانے دے دین واسطے بولو ذرا وقف کر دو۔ اچھا ہن ماں نے آکھا ٹھیک ہے پتر جا کے نانے دا دین پڑھ تے لوکاں نوں پڑھا۔ عام اج کدی ماں ہوئے نا تے اپنے بچے نوں صبح قاری صاحب کو قرآن پڑھنے بھیج دیا ہے، اس ماں تو قربان جاواں اپنے پتر نوں نبی دے دین واسطے پہ بھیج دی پئی ہے، نبی دے دین واسطے بھیج دی پتر جا بغداد جا کے علم دین حاصل کر۔ ماما دے دل احمد بھائی نرم ہی تے بڑے ہوندے نے نا۔ اور کسے عاشق نے کیا خوب آکھیا ہی ماں ورگی دنیا تے کوئی ساکھ نہیں، ماں ورگی دنیا مل کے پڑھ لو، ماں ورگی دنیا تے کوئی ساکھ نہیں، اونوں پوچھو جس دی جگ تے ماں نہیں، ماں ورگی دنیا تے کوئی ساکھ نہیں۔ حضرت غوث پاک نے ماں نوں کلاوا ماریا، عرض کرتے نے اماں جی میں چلنا وا، ماں نے پتر نوں کلاوا ماریا، فرمایا پترا یاد رکھی تو اس نبی دے خاندان دا وارث ہے، اس نبی دے خاندان دا وارث ہے جنہیں ساری عمر جھوٹ نہیں بولیا۔ فرمایا پترا میں تینوں وصیت کرنی آ ساری عمر سچ بولنا ہی، وے پترا سچ بولنا ہی۔ نوجوان ماں نے پتر نوں کلاوا ماریا، ماں نے آکھیا پترا ساری عمر سچ بولنا ہی۔ نوجوان ماں نے غوث پاک نے ماں دے قدماں نوں بوسا دیتا، عرض کیتی اماں جی میں چلنا وا، پتہ نہیں مورے ہونا ہے کہ نہیں ہونا۔ نوجوان اج دی ماں ہوے اپنے پتر نوں 8 بجے سکول بھیج دیے تے ماں چولی چک کے دعاواں کر دیے، عرض کر دیے یا اللہ پتر دی کنڈ وکھائی آ، آندیا مینوں پتر دا چہرہ وکھانا ہی۔ ماواں دعاواں دیندیاں جاندیاں نے، اس ماں دے حوصلے تو قربان جاواں، اپنے پتر نوں دین دے علم واسطے پئی بھیج دیے، پتہ بھی مور پتر نے نظر نہیں آنا۔ نوجوانوں حضرت غوث پاک روندے جا رہے، نالے پڑھتے جا رہے، جتنا دکھاں بچ دل بر راضی تے سکھیوں نہ تھی وارے، دکھ قبول محمد بخشا اتے راضی رہن پیارے۔ اچھا بولو سبحان اللہ۔ غوث پاک فرماندے نے میں گیا 40 دینار سال، آپ فرماندے نے میں علم دین حاصل کرنا شروع ہو گیا، 8 سال تک درس نظامی کیتا، 8 سال تک عالم دین بنے، اپنے وقت سب تو وڈے عالم دین بن گیا، فقیر بن گئے، فقہا بن گئے۔ آپ فرماندے نے میرے مرشد کامل نے مینوں 5 لطائف لطیفہ قلب روح سر خفی اخفا اے لطائف میرے شیخ کامل نے مینوں ہی عطا فرمائے ہوئے نے۔ آپ فرماندے جدو اے لطائف عطا ہوئے تے میرے مرشد نے فرمائے جاؤ جنگلہ سے جا کے عبادت کرو۔ بہجت الاسرار سے لکھا ہے امام شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے 25 سال تک میں اللہ دی عبادت کیتی، 25 سال تک بے لوس عبادت کیتی۔ اس میں شیطان بھی میرے کو آندے بڑے میں نے وسوسے ڈال دے، میں اللہ دی عبادت کیتی۔ آپ خلیفہ فرماندے نے میں خود دیکھیا کہ غوث پاک 40 سال تک عشاء دے وضو دے نال نماز پڑھتے نے عشاء دی تے وہی عشاء والے وضو دے نال فجر دی نماز ادا کر دینے۔
ساڑھے کو تے نماز مسجد چاندے موت پہ جاندی ہے نا سانو تے شرم آندی ہے دیکھو جس غوث پاک دی سارا ہر مہینے 11ویں دلاندے نا فرماندے 40 سال تک ہر رات آپ فرماندے نے ہر رات 1000 نفل میں ادا کردا رہا جے تھوڑے نے تے پھر نہ بولو جے بوتے نے پھر بولو سبحان اللہ 1000 نفل میں کہنا پتا پوری زندگی چ نہیں پار پاندا ہے فرماندے ہر رات میں 1000 نفل ادا کرنا با آپ فرماندے نے 15 سال تک ہر رات میں ایک قرآن پاک مکمل کیتا ہے 15 سال تک ہر رات میں ایک قرآن پاک مکمل کرتا رہا ہوا فرماندے نے ایک رات میرے دل سے خیال ہے عبدالقادر سو جا صبح اٹھ کے قرآن پڑھ لی فرماندے نے نفس نے اس طرح دا ورگ لایا میں اسے ٹائم ایک پاؤں تے کھڑا ہو کے پورا قرآن ہی پڑھ دیتا انج دی عبادت کو سے پاک نے کی تھی آپ فرماندے نے کہ ہر رات انہی عبادت کر دی گرامی قدر حضرت پتہ لگیا جدو بندہ 25 سال تک اور 40 سال تک اس طرح اپنے رب راضی کر لے اپنے رب دی عبادت کر لے پھر بندہ پائیں کتے پاکستان چے بیٹھ کے بھی آکھے نا غوث اعظم مدد کرو تے مدد نو آ جاندے نے کیونکہ اللہ فرماندہ ہے کہ میں ایک وقت آندہ ہے بندہ نفلاں چے ایسا غرق ہو جائے نفلاں دے ذریعے صحیح بخاری شریف سے پاکے اس طرح دا غرق ہو جاندہ ہے کہ اللہ فرماندہ ہے میں او دی زبان بن جان جنہاں او بول دا وے اللہ فرمائے میں دا ہاتھ بن جان جنہاں او پکڑ دا وے فرمائے دے قدم بن جان جنہاں او چل دا وے اللہ فرمایا میں او دا ہاتھ بن جان جنہاں او پکڑ دا وے فرمایا کہ غوث پاک اللہ دی اس قدر عبادت کیتی مادر ذات ولی ہن پیدا ہوندے ہی ولی ہن پر اللہ دی اس قدر عبادت کی تھی کہ ساری کائنات رو دست دیتا کہ عبدالقادر جیلانی برنا کوئی سوکھا کام نہیں ہے آپ نے ایسی عبادت کی تھی کسی ولی نے ویسی عبادت ہی نہ کر سکی ہے میاں صاحب رحمت اللہ لے دی روح ترپ گئی آپ فرماندے نے جنہ دکھا وچ دل بر رازی اے سکھیوں داتی وارے قبول محمد بخشا اتے راضی رہن پیارے آپ کی عبادت کا ایک رنگ پیش کرا گلستان سادی چے امام حضرت سادی شرازی رحمت اللہ نے لکھیا میں کوئی 23 کتاباں پڑھ کے گل کرنا پیا آپ فرماندے نے میں خانہ کعبہ حج کرن گیا تے میں دیکھیا ایک بندہ پتھران دے ہوتے ہیں نا سر پیا مارے پیا اور عرض کی یا اللہ معاف کر دے یا اللہ معاف کر دے بڑے گناہ کیتے نے حضرت شاذ رحمت اللہ علیہ فرماندے نے میں اس بندے کو کھلو گیا آپ فرماندے نے میں دیکھیا او بندہ اس قدر پیا روندا وے رو کے عرض کر دے یا اللہ ساری عمر بڑے گناہ کیتے نے رو کے عرض کر دے یا اللہ معاف کر دے میں تیرا بڑا گناہگار بندہ وہاں حضرت سادی شرازی رحمت اللہ علیہ فرماندے نے او اس قدر پیا روے میرے دل چ رحم آ گیا میں عرض کیتے یا اللہ انہوں معاف کر دے اے پتہ نہیں کڈا کو وڈا گناہگار ہے نوجوان اور روئی جا رہے ہیں حضرت سادی شرازی فرماندے نے میں بھی ہاتھ چکے دعاواں پیا کرنا وا او کہن لگا یا اللہ قیامت دا منظر بڑا خوفناک ہونا وے عرض کرتا یا اللہ جدو قیامت دا ویلا ہی ہوئے گا میرا حساب نہ لے بھی جے حساب لینے میں نو اکھا تو نبی نہ کر دے میں نو اکھا نہ دے بھی انہا گناہگار اکھیاں دینال میں تیرا دیدار نہیں کر سکتا میں تیرا جواب نہیں دے سکتا آپ فرماندے نے میں بڑی دیر تک کھلوتا رہا کہ میں بکھاں او کیرا بندہ وے جرا رب دا ایڈا وڈا گناہگار ہے فرماندے نے تھوڑی دیر دے بعد انہیں سر چکیا میریاں چیخاں نکل گئیاں اے کوئی اور نہیں ولیاں دا سلطان غوث پاک دی ذات ہے کیا بولو سبحان اللہ کہندے چیخاں نکل گئی ہیں تو غوث اعظم دی ذات ہے کنڈ چک کے سائیاں پوچھ لینا دس راتاں کتھے گزاریاں جدبا گج خزانے وال کھولے
پر اڈاریاں آپ دی سخاوت غوث پاک اینج دی کر دے. آپ فرماندے نے اللہ میں نو ایک دن جے 70,000 درہم دینا ایشان ہی ہو دیواں گا سارے ونڈ دواں گا. غوث پاک اپنے بغداد شریف آئے. جدو بغداد شریف آئے آپ نے آ کے مدرسہ بنایا. مدرسہ بنا کے بچیاں نو دین دی تعلیم دینا شروع کر دیتی. دین دی تعلیم دینا شروع کر دیتی. آپ اپنے وقت سب تو بڑے عالم دین بنے, وقت سب تو بڑے فقیر بنے, فقیہ بنے. فقہاء دے وچ آپ جیسا فقیر کوئی نہیں سی ہے. ایک دن حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ جیسا ایسا چوٹی دا محدث کہ کائنات سے کوئی عالم ایسا نہیں جرا آپ دا انکار کر سکے. آپ غوث پاک دی بارگاہ چ اندر گئے. غوث پاک نے علم دا ویکھو کنا علم عطا فرمائے. غوث پاک رحمت اللہ علیہ نے اپنا ایک آیت بیان کیتی, ایک آیت دی تفسیر بیان کیتی, تفسیر ایک بیان کیتی, اسی آیت دی دوجی تفسیر بیان کیتی, پھر تیسری بیان کیتی, حتیٰ کہ 11 تفسیرہ بیان کر دیتی. کنیا جی 11. آپ نے فرمایا محدث ابن جوزی جی سرکار تانوں آندیا سن, آپ پیران نہیں مانتے ہوندے ہیں. فرمایا جی میں نے 11 تفسیرہ آندیا ہوندیا. گڑا وڈا پیر ہوئے گا ہے بابا جی کہ فرمایا میں نے 11 تفسیرہ آندیا. اچھا آپ فرمانے اسے وقت غوث پاک نے اسی ایک ہی آیت دی مزید 40 ہور تفسیرہ بیان کر دی دیا. یا تقریباً کار چے 20 قرآن دی تفسیرہ پہیاں ہوئی ہیں الحمدللہ. تے او آپ جدو 40 تفسیرہ 40 تے جمع 11 51 تفسیرہ بیان کر دیتی ہے نا. تے غوث پاک فرمانے کو ہون پتا جے کہندے سرکار اللہ دی عزت قسم جیری 40 تفسیرہ تسی بیان کیتے ہو کدی میں سنیا ہی نہیں ہے. میں نو نہیں پتا ہے کہ تو تسی بیان کر دیتی ہیں. غوث پاک نے 40 تفسیرہ بیان کر بعد فرمایا اے کاش یوں سی حال والانے ہیں. آپ نے اتنا فرمایا کہ جی حال والا کیا لوگاں تے وجد تاری ہو گیا, لوگاں تے وجد تاری ہو گیا. کوئی اپنے کپڑے پھار لے. محدث ابن جوزی نے تے اپنا جبہ تک پھار دیتا. اللہ دے ذکر چ اس قدر گشی تاری ہو گئی. آپ فرماندے نے ایک دن میں بیٹھا ہویا تے میں خطاب نہیں کرتا تھا, میرے کو تقریر نہ ہوندی. ایک دن سرکار نے زیارت فرما دی. سبحان اللہ. آپ نبی پاک نے زیارت کر کے فرمایا عبدالقادر تقریر نہیں کردا. عرض کسی سرکار میں کو نہیں ہوندی ہے. آپ فرماتے تو نے فرمایا اپنا منہ کھولو. میں منہ کھولیا تے نبی پاک نے اپنا لوابے دین اپنا تھوک مبارک سرکار نے 7 باری میرے منہ دے اندر ڈالیا. ہائے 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 7 باری نبی پاک نے لوابے دین ڈالیا تے فرمایا پترا جا ہن تقریر کریا کر. اچھا آپ فرماتے ظہر دا وقت ہویا لوکی آ کے نا میرے تے چلان لاپے. ولیاں تے ہون دے نہیں پہلا دی بڑی گل ہے لوگ بندے چلان لاپے دے رہے. بندہ چلان لاپے آپ نے پھر تقریر نہ ہو پائی. ظہر تو بعد پھر مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دی زیارت ہو گئی. مولا علی دی زیارت ہو گئی. جب مولا علی دی زیارت ہوئی نا تے مولا علی نے فرمایا پتر تو تقریر نہیں کردا ہے. عرض کی بابا جان میرے کو تقریر ہوندی نہیں. فرمایا پتر اپنا منہ کھول. جدو آپ نے منہ کھولیا نا مولا علی نے 6 باری اپنا لوابے دین اپنا تھوک مبارک غوث پاک دے منہ دے اندر ڈال دیتا. جدو 6 باری ڈالیا تو غوث پاک کہنے لگے سرکار بابا جان ایک باری ہور نہ پا دو. فرمایا ضرور پا دینا جے نبی پاک نے نہ ڈالیا ہوگا. فرمایا میں 7 برابر نہیں کرنا چاہتا کتے مصطفیٰ دی بے ادبی نہ ہو جائے, کتے نبی دی بے ادبی نہ ہو جائے. حضرت غوث پاک رحمت اللہ علیہ آپ فرمانے پھر جدو میں تقریر شروع کی تھی تو کتابہ چاہتے 70,000 مجمع ہوندہ. کٹ دو کٹ 70,000 مجمع ہوندہ. جیویں سمجھ پہلے بندے نو آنی پئی ہے ان جی سمجھ آخری سب سے آخری بندے نو پی آنی پئی ہے. اس طرح دا آپ دا جلال ہو گیا کہ آپ تقریر کر دے ہوندے اور عوام کے اس طرح دا آپ دا روپ اور دبدبہ کہ بندیاں نے بیکھنا کہ غوث پاک رحمت اللہ علیہ یہ تقریر ہوندی ہے لوکاں چے اینج دا دبدبہ ہونا کہ لوکاں ڈر ہونا کہ غوث پاک تقریر پہ فرماندے پے نے. آپ نے کھڑے ہونا تے کسی بندے نے بیٹھنا نہ اور جدو بیٹھ جانا تے کوئی جب تک آپ نے نہ کہنا کسی نے بیٹھنا نہ. اتنا ادب اتنا لحاظ ہوندہ. ولی آ کے آپ دی بارگاہ چ آندے نا تے آ کے کہندے سرکار آپ تے کھلوتے رہندے آپ فرماندے بیٹھ دے نہیں پے ہے. کہندے سرکار اسی بیٹھ جانے ہیں جے امان ہے تے پھر بیٹھ جانے ہیں, جے امان ہے تے پھر بیٹھ جانے ہیں. گرامی قدر اتنا کو اللہ نے آپ کو خوف و دبدبہ عطا فرمایا. حضرت غوث پاک رحمت اللہ علیہ ایک دن ایک خلیفہ آ گیا, ایک شہنشاہ آ گیا تے سونا جواہرات پیش کیتے. آپ بادشاہاں نو پسند نہیں کر دے ہوندے ہے. آپ فرماندے نے اللہ دے ولی دا کی کام میں کسے بادشاہ دے کول جاندا, اللہ دے ولی دا کی کام میں کسے چودھری دے بارگاہ چ بہندا. آپ بادشاہاں نو پسند نہیں کر دے ہوندے ہے. انہیں بڑا اصرار کیتا سرکار پیش قبول کرو قبول کرو. ادھر ویکھیا جی میرے پاس جو تھالی آئی نا تھالی پھڑ کے آپ نے انج نہ نچوڑیا
ہیں ٹھیپے جنہوں دے سونے دے نچوریا نا او دے وچ خون نکلنا پیا، خون نکلنا پیا اور اتنا شدید خون نکلیا. آپ نے فرمایا جے مینوں تیرا لحاظ نہ ہوندا اے خون رڑدا رڑدا تیرے گھر تک جاندا لوکاں نوں پتہ لگدا کہ تو عوام دا خون چوس کے غوث پاک دی بارگاہ وچ پیش کرن والا پیا وے. فرمایا عوام دا خون چوس کے میرے کو لے آیا وے، میرے کو لے آیا وے. اور اس ٹائم انہیں آکھیا سرکار مینوں کرامت وکھاؤ. فرمایا کی ویکھنا چاہنا ہے؟ کہنا سرکار مینوں سیب چاہیدا ہے. اس وقت سیب دا موسم نہیں ہے. غوث پاک نے جے ہوا چ ہاتھ ماریا تے سیب مٹھ چ آ گیا. جو سیب دو سیب آئے، ایک سیب آپ نے انہوں دیتا، ایک اپنے کو رکھیا. اپنا سیب کٹیا تو خشک تازہ جدو انہوں سیب پیش کیتا نا تے وہ گل گیا، وہ سر گیا. کہنے لگا سرکار تہاڈا صحیح ہے تے میرا خراب ہے. فرمایا انہوں ہاتھ ولی دے لگے نے، انہوں ہاتھ ظالم دے لگے ہوئے نے، انہوں ہاتھ ظالم دے لگے ہوئے نے. غوث پاک رحمت اللہ علیہ گل گرامی قدر حضرات، آپ ایک دن نا حج کرن جاندے پہ. حج کی آپ نے کیتا زندگی چے؟ آپ دے بیٹے فرماندے نے میں ساتھ ہاں کہ غوث پاک نا ایک جگہ اترے کسی پنڈ چے. تے آپ نے فرمایا پنڈ چے جڑا سب تو غریب گھر ہے نا او کیڑا ہے؟ کسی نے کہا سرکار او ایک جھونپڑی ہے ماری جی، او سب تو غریب گھر ہے. آپ دے کول گئے. فرمایا اج اسی تیرے پرونے بن کے آئے ہیں. بولو سبحان اللہ. فرمایا اج اسی تیرے پرونے بن کے آئے ہیں. انہوں نے کہا سرکار ولیاں دا ولی میرے ویرے. آپ دے ویرے آگے. اچھا ہن غوث پاک نوں کوئی نہ تحفے تحائف پیش کری جاندے پہ. کوئی غوث پاک دی خدمت پیا کردا وے، کوئی غوث پاک دے ہاتھ پیا چومدا وے، کوئی پیسے پیا پیش کردا وے، کوئی تحفے تحائف تے نذرانے پیا پیش کردا وے. نوجوانوں غوث پاک جدوں فجر دا ویلا ہویا تے فرمایا بیلیا اسی چلنے آ. او سارا سونا آپ انہوں دے گے. فرمایا اے میرے والوں رکھ لے، میں کتاباں چ پڑھیا وے غوث پاک دے آن تو پہلا اس پنڈ دے وچ اس بندے تو زیادہ غریب کوئی نہیں، غریب کوئی نہیں. تے غوث پاک دے جان تو بعد اس تو ود کے امیر کوئی نہیں. او نالے روندا جا رہے نالے پڑھ دے برا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ. جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ. غوث پاک رحمت اللہ علیہ گرامی قدر حضرات وقت گزرتا جا رہا ہے. ایک دن نا آپ تشریف فرما. اچھا گھر چ نماز بھی پڑھ دے پہ ایک چور آ گیا. چور دا کام کی ہوندا ہے؟ ٹاکا مارنا، چوری کرنا. اچھا ایک گل سوچو، چور دا کام ہے چوری کرنا تے چور ولی دے بوئے کی لینا ہے؟ کتاباں چاہتا ہے غوث پاک جی پگ پاندے ہیں نا پگ 70,000 درہم دی سی. بولو سبحان اللہ. تو بھی کوئی ساتھ دے دے میرا. سبحان اللہ. جیری پاک پاندے ہوندے ہیں نا 70,000 درہم دی. آپ جیرا لباس پاندے ہوندے ہیں نا وقت بادشاہ نے بھی نصیب نہیں ہوتا ہے. جی تو طالب علم دو چاہ فرماندے ہیں ایسا وقت آیا ہی کہ میں ایسا وقت آندہ کہ بھوک دی مارے بھی ہوش ہو جانا تے لوکاں نے مردہ سمجھ کے میرا جنازہ پڑھنا شروع کرنا، میں کلمہ پاک پڑھ کے اٹھ پینا. جی تو اللہ نے مقام جی دے فرمایا عبدالقادر ان تو پایا کر لباس خوبصورت پایا کر. ایسا لباس پانا کہ وقت بادشاہ نصیب نہ ہونا. گل میں تھیا کرنا چاہنا چلو میں تے عالم دین نہیں نام مولوی ہیں ایک اسٹوڈنٹ ہاں، لیکن آج تا مولوی چنگا سوٹ پا لے نا چنگا کپڑا پا لے تے کوئی موٹر سائیکل رکھ لے پنڈ والے بلائی کہندے نے یہ پھٹ گیا. ٹھیک ہے انتظامیہ والے کہندے نے کاری صاحب دی تنخواہ کٹا دو. لوکاں نو ٹھڈ چ مرور پئی جاندا بھائی مولوی کھان لگ پیا. لوکی ساڈے تے مینے مار دے نے مولوی کھاندے بڑا نے حلوہ بڑا کھاندے نے. صبح ہوئے گی نا اتنے جا کے پرانڈس کے ویکھیا ہاں جی حلوے دی دکان ہے سب تو بہتے مولوی ہوندے نے کہ تسی کھاندے ہو. میرے استاد نا اردو پڑھاندے پے تے میرے کہن لگے آپ سب مولوی کھاندے بڑا نے. میں کہا سر جی پھر ویکھ لو نا رب نے تہاڈی بنا دی روٹی لائی ہے ساڈی کھان دی لائی ہوئی ہے. تہاڈی بنا دی لائی ہے ساڈی کھان دی لائی ہوئی ہے. غوث پاک بھی مولوی ہن پر آپ ایسا لباس ڈال دے وقت بادشاہ نصیب نہ ہوندا. جس قوم نے وقت مولوی عالم دین دا قدر کیتا اس قوم نے دنیا دی عظیم سلطنت بن گئی. تے اج اس قوم نے مولوی نے پیران دے جُتی سمجھ لیا نا اج ویکھ لو دنیا دے ہر جگہ مسلمان ہی پیس دے دے
مسلمان ہی مارا پہ کھاندے پہ رہے. ایک وقت ہوندا سی میرے ابو جان فرماندے نے کہ ہاڈے وقتاں جے حافظ قرآن گزر ہوندا نا لوکاں نے پیچھا نہ کرنا, کہندے یہ سینے چ قرآن ہے, یہ سینے چ قرآن ہے. آج پتہ ہی کوئی نہیں, آج کہندے نے کہ یہ ہاڈے پیراں تے جُتی ہے. گرامی کہتے اپنے آل پہ دی دا احترام کریا کرو. آپ نے نا جدو چور آ گیا, اچھا چور نے نا کھلو گیا, کہتا یہ آپ دی نماز مکے گی, سون گے پاگ رکھن کے سرانے میں چوک کے دفع. بہجت الاسرار چے بھی لکھیا ہویا. اچھا انہوں کی پتہ ہی بابے دی ساریاں راتیں ہی جاگتے گزر گئی آنے. انہوں کی پتہ کہ بابے دی 40 سال تک جرا بابا نہیں سوتا انہیں ہون سونا میں. اچھا او اینجل ڈیکان مارے پیا کہ یہ سوندے نے, یہ سوندے نے, یہ سوندے نے. بابا نہ سو دے, بابا نہیں سوندا انہیں. اچھا او نا اپنی منجی تھلے لک گئے, منجی تھلے لک گیا. تھوڑی دیر بعد دروازہ کھڑکیا, پوچھے گا کون آیا, گوشت پاک نے پوچھا کون آیا. عرض کی سرکار حضرت خضر علیہ السلام آیا. حضرت خضر علیہ السلام ایسی شخصیت کہ اللہ نے موسیٰ نے خضر دروازے بھیجیا تے او خضر گوشت پاک دے دروازے آئے ہیں. آپ نے فرمایا جی کی لینا ہے ہو جی, او فلانی جگہ کتب فوت ہو گیا, فلانی جگہ کتب فوت ہو گیا, ذرا کتب تے دیا جی. کتب بنان دی ڈیوٹی گوشتی ہوندی ہے تے کتب نو لے کے جا کے کتب ہوندے جی دے شہر دے اندر, جی دے اندر سارا شہر ہوندہ ہے. ساڑا شہر ایم پی ایم این دی وجہ نہیں چلدا ہے, ساڑا شہر کسی اللہ دے ولی دی برکت دی وجہ نہ چلدا کہ اللہ دے ولی دی برکت دی وجہ نہیں تے عذاب نہیں آندے, پر نہیں تے اسی تے وہ کام کیتے جڑے کسی نے نہیں کیتے ہیں. آپ نے فرمایا کتب لینا جی, صبح لے جایا جی. کہنے لگا میں تو صبح لے جاواں گا. یہ صبح تک اس آبادی بستی دے گناہاں دی وجہ اتھے عذاب تے تباہی آ گئی تے پنڈ والے تباہ ہو گئے تے میرا قصور کوئی نہیں جی, قصور تہاڈا ہی ہونا جی. گوشت پاک فرمان لگے جی اچھا ہن سبحان اللہ نکلی چاہیے. آپ نے فرمایا جی کتب لینا جی, ہاں جی اے منجی تھلے لکیا جی نو لے جایا جی. منجی تھلے لکیا وے. حضرت خضر علیہ السلام نے چور نو اٹھایا, آپ نے فرمایا چلو کتب جی چلنے آ. انہیں آ کے قدم پھر لے, کہنے لگا لجپالا میں چور نہیں, میں کتب نہیں, میں تے چور. آپ نے فرمایا نہ کر, بوئے گوشت دے آیا وے بن کے کچھ اور آیا وے, ہن تو کچھ اور بن کے جائیں میں گئے. گوشت پاک نے انہوں سینے لگا لیا, ایک نگاہ کی تھی انہوں کتب بنا دیتا. او چور کتب بن کے جاندہ جا رہا, نالے رولا باندھا جا رہا. کہنے لگا لوگو اس بابے دی غلامی کر لو, او جرا چورا نو خالی نہیں موردہ غلامہ نو کیویں موردہ ہوئے. جرا چورا نو خالی نہیں موردہ غلامہ نے کیویں موردہ ہوئے گا. گوشت پاک رحمت اللہ علیہ گرامی قدر حضرات ایک دن گوشت پاک نہ بیٹھے ہوئے, بہجت الاسرار چ لکھیا آپ نے اپنی جتی اٹھائی نا, دوویں چپلاں اٹھا کے ہوا چ سٹیاں. مرید کہندے نے اسی ویکھیا جتیاں سٹیاں واپس آئیاں کوئی نہیں, واپس آئیاں کوئی نہیں. آپ فرماندے نے آپ دے کول تو پوچھن دی ہمت نہ ہوئی. تھوڑا کو ہفتہ گزریا نا, آپ نے فرمایا او بار قافلہ آیا, او تانوں جا کے دسیو کہ میں نے گوشت پاک نے بھیجا تانوں تحفے تحائف دین کے لے کے آ جائے. باہر گئے نا علاقے دے بعد, آپ فرماندے نے لوکی فرماندے نے کہ جدو گوشت پاک رحمت اللہ علیہ دے کول گئے نا سی انہاں دے کول قافلے دے کول, قافلے بان سن تحفے تحائف پیش کیتے تے نال گوشت پاک دے جتیاں بھی پیش کر دتیاں. کیا بولو سبحان اللہ. گوشت پاک دے جتیاں بھی پیش کر دتیاں. جدو جتیاں پیش کیتیاں نا کہنے لگے انہاں کو تے پوچھ نہیں سکتے پیر صاحب کو, انہاں کو پوچھ لینے ہیں. کہنے لگے ماجرہ کی ہے. قافلے سردار کہنے لگے 3-4 دن گزرے ہیں تے اسی نا سفر تے جاندے پہ تے سارا قافلہ ڈاکواں نے لٹ لیا. تے ڈاکواں نے جدے لٹ لیا تے مینوں یاد آیا کہ میں تے گوشت پاک دا مرید ہاں. تے پیراں نے فرمایا پیر او ہوندا جڑا اوکھے ویلے کم آ جائے, پیر ہوندا جڑا اوکھے ویلے کم آ لے. تے میں بغداد ول منہ کر لیا تے رو کے فرماندے نے سن فریاد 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 سن فریاد پیرا دیا پیرا میں آنکھ سناوا کاغذ اے بدیاں والے تے در
سو تسی بخشیں دے کینو کہنے لگا میں بغداد والبو کر لیا تے اج کی سرکار آیا جے آپ کہنے لگے غوث پاک تے نہیں آئے آپ دی جتیاں آ گئیاں آکے چوران دے سیران دے پٹاک پٹاک پیاں وجدیاں نے تے چوران دا سردار بھج کے کہنے لگا تاڑے پیچھے کوئی جوندہ آوے تیرے پیچھے کوئی جوندہ آوے لگتا ہے تو کوئی پیر رکھے آوے کہنے لگا پیر نہیں پیران دا پیر رکھے میں تے پیران دا پیر رکھے آوے لوکی کہندے نے ولی مدد نہیں کر دے چلے تسی ولیاں دی گل کر دے ساڑے ولیاں دی جتیاں مدد کر لیندیاں ساڑے ولیاں دی جتیاں مدد کر لیندیاں ایک دن غوث پاک رحمت اللہ علیہ سفر تے بھی جاندے پے دیکھا ایک یہودی ایک عیسائیاں دا پادری نا مسلمانہ دے مناظرہ پیا کرے پیا بحث کرے پیا تے عیسائی کہنے لگا کہ مصطفیٰ تو زیادہ عیسیٰ علیہ السلام افضل نے غوث پاک نے فرمایا کیویں افضل نے کہنے لگا تاڑا قرآن کہندا وے کہ اللہ دے نبی عیسیٰ نے مردہ نو زندہ کر دیتا تاڑے نبی محمد نے کسے مردے نو زندہ نہیں کیتا غوث پاک نے فرمایا جھلیا تو نبیاں دی گل پیا کرنا وے میں نبی دا غلام مردے زندہ کر لینا میں نبی دا غلام مردے زندہ کر لینا وا آپ انہوں ایک پرانے جے قبرستان چلے گے انہیں ایک پرانی دی قبر والے اشارہ کیتا کہنے لگا انہوں زندہ کرے آجے آپ نے فرمایا اے ہندو وے کہ اے ساری عمر بانسری بجاندہ رہے آوے 10 اے بانسری بجاندہ ہی اٹھے کہنے لگا ایویں ہی اٹھے غوث پاک نے آپ نے فرمایا اللہ دے نبی عیسیٰ کی کہندے ہوندے ہن کہنے لگا اللہ دے نبی عیسیٰ کہندے ہوندے ہن کم بی اذن اللہ اٹھ اللہ دے حکم دے نال اٹھ پہ غوث پاک نے اشارہ کیتا آپ نے قبر نو ٹھٹا ماریا فرمائے کم بی اذنی اٹھ میرے حکم دے نال زندہ یار ماشاء فرمائے اٹھ میرے حکم زندہ ہو گئے انہوں نے کہا سرکار اچھا مردہ نہ اٹھ پیا تے اٹھ بانسری بجائے پیا تے اٹھ کے کہنے لگا رب کعبہ دی قسم اللہ دے نبی مصطفیٰ سب تو زیادہ افضل لے انہیں کلمہ پڑھیا تے کلمہ پڑھ کے کہنے لگا ضرور ہے دسیا جے کہ تسی کم بھی ایزی نہیں کیوں آکھیا کہ میرے حکم نال اٹھ پہ آپ نے فرمایا میں اللہ فرماندہ ہے کہ جتو بندہ میری عبادت کردہ ہے نا تے میں او دی زبان بول پہ نا میں او دے بچو بولنا فرمایا میں نہیں پیا بول دا جیرا ہے اوہی پیا بول دا اٹھ میرے حکم دے نال اٹھ پہ فرمایا میں نہیں پیا بول دا اے رب پیا بول دا میں نہیں پیا بول دا میرے بچو میرا رب پیا بول دا پیا ہوئے میرے بچو میرا رب پیا بول دا پیا ہوئے ایک دن ایک اللہ دے جدو غوث پاک رحمت اللہ علیہ نے اعلان فرمایا نا قدمی ہادی اللہ رقب دی کل ولی اللہ کے میرا قدم ہر ولی دے کندیا دے اوپر رہے میں کتاباں چے پڑھیا اس وقت جتنے بھی روح زمین چے اولیاء سن سب دے کرنا چے غوث پاک دی آواز گئی اور سب نے اپنے گردن جھکا لی خراسان دے وچ حضرت خواجہ معین چشتی اجمیری رحمت اللہ علیہ چلا پہ کر دے ہن آپ دے کرنا جدو آواز گئی نا آپ رشتہ دار سن غوث پاک دے کزن سن تے آپ نے فرمایا حضور تاڑا قدم معین الدین دے کندیا چے نہیں صرف کندیا تے نہیں تاڑا قدم معین الدین دے دل دے ہوتے بھی ہے تے بابا فرید الدین فرمان دے نے جی میرے دادے مرشد صاحب نے فرمایا نا کہ غوث پاک دا قدم میرے دل دے ہوتے ہوئے تے میں فرمانا غوث پاک دا قدم میرے کندیا دے ہوتے بھی ہے میرے دل دے ہوتے ہوئے تے میری پلکان دے ہوتے بھی ہے میری پلکان دے ہوتے بھی ہے ایک اللہ دے ولی اس ٹائم جنہیں آپ دی ولایت نو قبول کیتا وہ ولی بن گیا تو جنہیں انکار کیتا وہ ولایت تو خارج ہو گیا ایک اللہ دے ولی نو نبی پاک دی زیارت ہوئی تے کہنے لگا سرکار اے تاڑا پتر کہندا ہے کہ میرا قدم ہر ولی دے کندے دوتے ہوئے تے فرمائے سچی کہندا ہوئے کہنے لگا ضرور ہے کیویں ہو سکتا ہے فرمائے میرا قدم عبدالقادر دے کندے دوتے ہوئے تے عبدالقادر دا قدم ہر ولی دے کندے دوتے ہوئے اسی گل سمجھے نہیں ہے بولو سبحان اللہ میں قرآن پڑھتا ہوں اور اچھا بولو اللہ نے قرآن جو فرمایا ان آیات ملکی یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ اللہ
نے فرمائے بنی اسرائیل والے کو ایک صندوق ہے اور صندوق دے وچ موسیٰ تے ہارون علیہ السلام دیا جتیاں نے فرمائے تحملہ الملائکہ اللہ نے فرمائے اس صندوق نو فرشتے مونڈیا تے چکے رکھ دینے نوجوانوں جس صندوق دے وچ موسیٰ تے ہارون دیا جتیاں یون ان فرشتے مونڈیا تے چکے رکھ دینے اس عبدالقادر دے کی شان سناوا جدے مونڈیا تے مصطفیٰ قدم رکھ دے منڈیا جی میرے نبی قدم رکھ دے ہوندے نے گرامی قدر حضرات غوث پاک رحمت اللہ لے وقت کے جمعہ دا ہو چکے میں انشاءاللہ اختتام علاوہ غوث پاک رحمت اللہ لے اس ولی نو آخ دینے جنہیں ساری عمر اکویں نماز نہیں چھڑی ہے غوث پاک رحمت اللہ لے اس ولی نو آخ دینے جنہیں ساری عمر جھوٹ نہیں بولیا ہے کسی نے پوچھا سرکار ہی ولایتی منزلہ کی تو لبی ہیں فرمایا دی وجہ ہے کہ میں کدی جھوٹ ہی نہیں بولیا ہے میں کدی جھوٹ نہیں بولیا ہے حضرت غوث پاک رحمت اللہ لے اللہ دے او ولی سن کہ اللہ نے آپ نو مقام عطا فرمایا کہ اس تو بعد کسی اور نو مقام ہی عطا نہ فرمایا ہے ایسا مقام عطا فرمایا کہ غوث پاک رحمت اللہ لے مظہر جمال مصطفیٰ تے مظہر کمال مصطفیٰ سن نبی پاک نے اوندیا سجدہ کیتا غوث پاک نے اوندیا ہی روزہ رکھ لیا غوث پاک نے اوندے روزہ رکھ لیا نوجوانوں غور کریا جی جیرے 12 ربیع الاول نو مناندے نے او 11 ربیع الثانی نو مناندے نے نوجوانوں 12 ربیع الاول دا معنی پہلی بہار تے ربیع الثانی دا معنی دوسری بہار او دے وچ بھی بہاراں نے ادے وچ بھی بہاراں نے او دے وچ 12ویں والا آیا ادے وچ 11ویں والے دا وصال ہے بابا جی غور کر لیا جی جیرے 12 ربیع الاول نو مناندے نے او 11 ربیع الثانی نو مناندے نے تے جیرے 12 دے منکر نے اوہی 11ویں دے منکر نے تے جیرے 11ویں مناندے نے اوہی 12ویں مناندے ایک دن نا ایک بچہ آیا صحیح موٹا تازہ کھاندے پیندے گجراں دے گھر دا ماں بھی گجراں دے گھر دا بچہ آ گیا تو کہنے لگی سرکار میرے بچے نو حافظ قرآن بناؤ تو عالمی دین مناؤ مہینہ 2 مہینہ گزریا نا تے ماں نے آ کے دیکھیا پتر دا جسم نا میرے تو بھی کمزور ہو گیا میرے تو بھی کمزور ہو گیا مطلب اتنا کمزور ہو گیا کہ بچہ تیلا بن گیا تے ماں نے نا پھریا ماں نو جلال آ گیا میں تے انہیں نازہ نہ پالیا ہے تے میں تے انہیں کھوایا پیایا ہے ماں نے پھلا پھریا بچے دا غوث پاک دی بارگاہ چ لے گئے اچھا ہون نہیں نہ بولے ہون بولیا جی ادھر جا کے ماں نے ویکھیا غوث پاک مرغی دا گوشت پہ کھاندے پے ہیں وہ غصہ ڈبل ہو گیا کہ اپی مرغے کھاندے پے تو میرے پتر نو دالاں کھواندے پے ہو میرے پتر نو دالاں کھواندے پے ہو تے اس ماں نے غوث پاک نے ماں نو ویکھیا تے انہوں نے جدوں ویکھیا نا سرکار نو میاں صاحب فرماندے نے آل نبی اولاد علی دی اے صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہندے اتے میل اندر دی جاوے عثمان نے آکھیا سرکار ہے کی پہ کر دے ہو آپ گوشت پہ کھاندے ہو میرے پتر نو کچیاں دالا پہ کھواندے ہو غوث پاک نے اس مرغی دے جرے مر گئی سی او دی ہڈیاں نو کٹھا کیتا تے فرمایا کم بی اذن اللہ اس ہڈیاں نو گوشت لگ گیا او مرغی زندہ ہو گئی مرغی زندہ ہو گئی غوث پاک نے فرمایا اماں جدو تیرا پتر اس مقام وچ پہنچ جاوے گا پھر پاوے دالا کھاوے پاوے مرغے کھاوے ماں جی جدو تارا پتر اس مقام سے پہنچ جائے گا نا تو پھر پائیں پر پتر نو دالاں کھوا لے جے یا مرغے کھوا لے جے کیونکہ اس مقام سے پہنچ چکا وے کوئی کول رہ کے جادو گر آنکھیں کوئی آدوروں درج لے جاندہ ادو ککھ نہیں رہندا سردار سائیاں او جد اپنی ککھ نہ رہ جاندہ اوے ادو ککھ نہ رہندا سردار سائیاں جد اپنی ککھ نہ رہ جاندہ شرک کر دے ہو تسی اولیاء دا ذکر کر دے پے ہو اولیاء دا ذکر کر دے پے ہو
وہ چھلے ہو اسی رب دے ولیاں دا ذکر کر کے لوکاں نو دسنا چاہنے ہاں کہ جیڑا رب اپنے ولی نو طاقت دے سکدا اس رب جے اپنی طاقت کے لیے ہوئے گی ہاں جیڑا رب اپنے بندے نو طاقت اور یاد رکھنا اے کوئی مذاق دی گل نہیں کہ مزاراں تے جانا شرک بھی نہیں میں حدیث دینا امام زاہبی رحمت اللہ علیہ امام زاہبی حدیث تے اس امام نو کہندے نے کائنات دا کوئی امام ہوئے امام زاہبی نو انکار نہیں کر سکتا ہے آپ نے اپنی کتاب سیر العلام النبلاء چ لکھیا کہ حضور دے صحابی حضرت ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ جاندے پہ جنگ تے جاندے پہ تے قسطنطنیہ دے قریب آپ دا وصال ہو گیا آپ دا بخار دے وصال ہو گیا نا تے اتھوں دے لوگ سن تابعین نبی پاک نے فرمایا سب تو افضل زمانہ میرا میرے صحابہ دا پھر تابعین دا ایک حدیث پاک میں بولے تبع تابعین دا تابعین انہوں کہندے نے جنہاں نے صحابہ نو ویکھیا ہوئے سرکار نے فرمایا جنہیں مینوں ویکھیا او وی جنتی جنہیں میرے صحابی نو ویکھیا او وی جنتی جنہیں میرے صحابی دے ویکھن والے نے ویکھیا او وی جنتی ایڈا کمال سی اچھا آپ جدو آئے نا تے تابعین نے حضرت ایوب انصاری دا مزار بنایا روزہ بنایا آپ دا مقبرہ بنایا جی میں بابا نور شاہ ولی سرکار رحمت اللہ علیہ دا نا ایویں آپ دا کتاباں چ موجود ہے مقبرہ بنایا اور مقبرہ میں دسنا چاہنا اج دی گل نہیں اے 1400 سال پہلا دی گل ہے کہ تابعین جنہاں دا ایمان سب تو زیادہ ہوندا سی انہاں نو مقبرہ بنایا بنا کے آپ دا مزار بنائے تو صبح ٹائم کوئی عرب دے لوگ آئے تے کہنے لگے تھے کی بنایا ساری رات ایک جگہ نا نور دی لیٹ ہی آندی رہی ہے آسمان تو لے کے زمین تک نور دی لیٹ ہے کہنے لگے کسے ہور نہیں نبی دے صحابی دا مزار بنایا ہوئے پتہ لگے رب دے ولیاں دے مزار رب دی رحمتہ ہوندی ہے کتاباں چ لکھیا امام زاہبی نے لکھیا اور امام جزری رحمت اللہ نے لکھیا کہ جدوں بھی اس علاقے چ کوئی مثلا مسائل آندے ہوندے ہن کہہ دائیاں بارش نہ ہوندی سارے لوکاں نے حضرت ایوب انصاری دی قبر تے جانا دعا کرنی یا اللہ تیرا رب دا ولی لیٹے ہوئے ایدے صدقے بارش نازل کر کتاباں چ لکھے بندیاں نے دربار تو بار بات نکلا رب نے بارش پہلے نازل کر دینی ہے پتہ لگیا کہ اولیاء دی قبراں تے جانا اے ساڈا سنت اے ساڈی گل نہیں سنیاں دی گل نہیں ہے سنیاں دی ایجاد نہیں ولیاں دی قبراں تے جانا اے تے نبی پاک دے صحابہ نو ویکھن والے تابعین دی سنت ہوندی اسلام میں ساری زندگی جس غوث پاک رحمت اللہ علیہ نے فرمایا کہ بے نمازی نو مسلمانہ دے قبرستان چ دفن ہی نہ جس غوث پاک تسی یار بھی مناندے ہو نا اس غوث پاک رحمت اللہ علیہ نے فرمایا کہ جرا بے نمازی ہوئے گا نا انہوں مسلمانہ دے قبرستان چے دفن ہی نہیں کرنا ہے مسلمانہ دے قبرستان چے دفن ہی نہیں کرنا چاہیدہ ہے یا تے غوث پاک انہوں مننا چھڑ دو تو جی مننا جی تے پھر منو اس غوث پاک نے فرمایا کہ بے نمازی انہوں مسلمان قبرستان چے دفن نہ کرو غوث پاک نے ساری مد نماز نہ چھڑی میں تسی کیویں نماز چھڑ سکنے ہیں اسی اولیاء دے منن والے ہیں تمام اولیاء دا یہی سلسلہ تے یہی طریقت رہی ہے کہ نماز نہیں چھڑ دے ہوندے قرآن نہیں چھڑ دے ہوندے 15 سال تک ہر رات قرآن پاک مکمل کیتا ہر رات قرآن شریف پڑھ دے میں اور آپ نیت کریے کہ انشاءاللہ اسی بھی ساری زندگی قرآن پاک نہ وابستہ رہاں گے قرآن دے نال مل کے رہاں گے اور اولیاء دے سلسلے سے چل دے رہاں گے غوث پاک رحمت اللہ لے ساری عمر بزرگاں دا حیا اللہ پاک جمعہ پاک نے قبول منظور فرمائے غوث پاک دی سیرت عمل کردے ہیں